أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحیم۔ کوئی انج دی نگری دس مینوں کوئی انج دی نگری دس مینوں جتھے زندگی دا اعتبار ملے، جتھے لوگ منافق نہ ہون تے جتھے مخلص کوئی غم خار ملے، تے جتھے دل دے بدلے دل دیون، جتھے پیار دے بدلے پیار ملے، او چھڈ ساجد انج دے وطناں نوں، چھڈ ساجد انج دے وطناں نوں، جتھے بندہ بندہ بیکار ملے۔ ہر قسم دی مختصر حمد و ثنا، تعریفات کی بڑیائی برائی بادشاہ کی شہنشاہ کی، اس اللہ وحدہ لا شریک دی ذات گرامی چی خاص، اس تبا درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی چ۔ معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، میری التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا مل بیٹھنا، خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالی اپنی بارگاہ عالیہ اندر قبول و منظور فرمائے۔ میں جو بیان کراں اللہ شرح صدر فرمائے، مینوں کتاب و سنت مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ گزشتہ ایک خطبہ جمعہ تو ساڈا اطاعت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا موضوع شروع ہے،
جو کہ ادا کچھ حصہ تساں پچھلے جمعہ خطبہ دے اندر سماعت فرمایا۔ انشاءاللہ جیری کچھ واقعات کچھ احکامات رہ گئے سن اج دے خطبہ جمعہ اندر انشاءاللہ پڑھاں گے۔ اللہ تعالی نے ڈائریکٹ طور تے کسی بھی بندے نو وحی نازل نہیں کیتی، نہ الہام کیتا۔ اللہ تعالی نے پہلا کوئی بندہ چنیا، اس بعد چن کر کے اللہ تعالی نے انہوں نبوت دا تاج دیتا۔ اس تو بعد نبی پاک علیہ السلام تو پہلا بھی جنہیں نبی آئے اللہ تعالی نے انہوں پرکھیا، انہوں سمجھیا کہ آئے میرا دین خالص کر کے اگے لوگوں تک پہنچا سکن گے۔ پھر اللہ تعالی نے بندے چنے، پھر انہاں بندیاں دی، انہاں رسولاں دی، انہاں پیغمبران دی لوگاں نے اطاعت کی۔ اگر لوگ ہر ایک بندہ جیرا کوئی چھوٹا جا فتویٰ دے لے، نبی پاک علیہ السلام دی حدیث دی مخالفت بنسبت ہوئے، اگر لوگ ایویں منن ڈے پن ہر ایک بندے دے فتوے نو جو رسول اللہ دی حدیث نال ٹکرا رہے ہیں، پھر اللہ تعالیٰ نو لور کا دی سی پہلا بندہ پڑھ دے، پھر بندے نو نبوت دین دے، پھر او دے تے الہام کر دے جیدے مرضی تے دے سکتے سن۔ یعنی کہ اللہ تعالیٰ نے عوام نو ایوی شعور دیتا کہ ہر ایک بندے دی گل نہیں مننی، جو میں چن رہے ہیں تے انہاں نبیوں تو بعد محمد رسول اللہ آگے نے، ہن انہاں سابقہ پیغمبران دی بھی گل مننی نہیں۔ ایک شرط تے مننی جائے گی، اگر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس گل تے مہر ہے نا، پھر تسی گل مان لو، کوئی اعتراض نہیں۔ اللہ اکبر اللہ۔ میں بلا تاخیر اپنی بات دا آغاز کراں، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رحیم۔ فرمایا کہہ دیجئے اگر تسی اللہ نال محبت کر دیو، اللہ نال پیار کر دیو، اللہ نال محبت دے دعوے دارو، اللہ نال پیار دے دعوے دارو، پھر تسی کرو فتبعونی، اللہ دے پیغمبر دی اتباع کرو۔ اللہ تعالیٰ نے دینامات دسے جو کہ پچھلے خطبہ جمعہ اندر بیان ہو گئے۔ میں خون تسلسل دے نال اپنی گل دا آغاز کرنا چاہنا۔ نبی پاک علیہ السلام دے صحابی، اللہ دے پیغمبر دے صحابی فرماندے نے نبی پاک علیہ السلام صحابہ کرام اللہ دے پیغمبر دیاں کس طرح صفاتاں نوٹ کر دے۔ نبی پاک دے صحابی سیدنا عبداللہ بن عمر، حضرت عمر دے صاحبزادے نے
जिन्हां दा नाम अब्दुल्ला है, इन्हां नूं इब्ने उमर भी कहा जांदा है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सिंगाबी ने, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सिंगाबी ए जनाब एक दिन सफ़र कर दे पैने, एवें जनाब सफ़र करदियां इधरों जनाब रस्ते तो लंघदे पैने। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, नबी पाक दा कौल फड़ लिया सहाबा ने, अगर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने कोई अदा दसी है नोट कर लिए सहाबा किराम ने। ते अज वेखो ना अब्दुल्ला बिन उमर ने किस तरह का काम किया। नबी पाक दे सहाबी फरमांदे ने, इब्ने उमर नाल असी सफ़र करदे पे आ, सफ़र करदे पे आ। एवें जनाब इब्ने उमर रज़ी अल्लाह तआला अन्हु एवें सफ़र करदियां रस्ते ते चलदियां एवें सीधा चलदे पैने। उन्हां दे रस्ते ते कोई दरख्त दी आड़ नहीं आई, किसी चीज़ दी आड़ महसूस कोई नहीं होई। कोई पत्थर आ गया होए, कोई दरख्त आ गया होवे, कोई ऐसी चीज़ आ गई होवे कि इब्ने उमर नू अपना रस्ता बदलना पै गया होए। ना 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 सहाबी फरमांदे ने, एवें असी चलने पे आ ते इब्ने उमर चलदियां थोड़ा जिहा सज्जे होए ने, फिर सीधा हो के चलन लग पे ने। ते मैं पूछिया इब्ने उमर, ऐ अब्दुल्ला मैनू गल दसो ना, रस्ते दे अंदर कोई दुश्वारी दा सामना भी नहीं करना पिया, कोई दरख्त दी आड़ भी नहीं आई, कोई पत्थर भी नहीं आया, फिर तुसा रस्ता क्यों बदलिया, फिर तुसा सीधा रस्ता पकड़ लिया। हज़रत अब्दुल्ला बिन उमर फरमांदे ने, ए मुजाहिद गल सुन मेरी गल नू नोट कर ले। मैनू भी नजर आंदा है इस रस्ते दे अगे दरख्त कोई नहीं सी, कोई पत्थर कोई नहीं सी। ते मुजाहिद कहन लगे, सोने दसो ना फिर तुसा रस्ता क्यों तब्दील किया। ते हज़रत अब्दुल्ला बिन उमर फरमांदे ने, एक दिन मैं अल्लाह दे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे नाल सफर पिया करना सा। इसे रस्ते जा रहा वा, अल्लाह दे पैगंबर चलदियां जिस तरह मैं रस्ता चेंज किया है, जिस तरह मैं जनाब साइड ते होया फिर मैं सीधा हो गया, इसी तरह अल्लाह दे पैगंबर थोड़ा जिहा सज्जे होए ने फिर सीधे हो गए ने। ते मुजाहिद गल सुन मेरी, मैं अल्लाह दे पैगंबर दी सुन्नत ते अदा समझ के अपना रास्ता चेंज करके सीधा होया वा। मेरा ईमान है अल्लाह दे पैगंबर दी सदाब दी वजह करके मैनू गुनाह ते नहीं मिलेगा, लेकिन मैनू नेकियां जरूर मिलणगियां। अल्लाह हालांकि इहदे अंदर कोई एडा जरूरी काम ते कोई नहीं, लेकिन सहाबा ने एक एक अदा नोट की, एक एक चीज सहाबा ने नोट की है। सहाबा ने वेख्या अल्लाह दे पैगंबर सफर किंज करया करदे सन, अल्लाह दे पैगंबर नमाज किस तरह पढ़िया करदे सन, अल्लाह दे पैगंबर एवें सोंदे किस तरह सन, अल्लाह दे पैगंबर सजदा किस तरह करया करदे सन, अल्लाह दे पैगंबर रुकू किस तरह करया करदे सन, अल्लाह दे पैगंबर किस तरह खाना नोश फरमांदे सन। सहाबा किराम ने एक एक अदा नोट कर ली। इन्हां नूं कहा जांदा है सच्चे मुहिब, इन्हां नूं कहा जांदा है नबी पाक दी सच्ची अतात करन वाले, नबी पाक दे सच्चे ताबेदार, नबी पाक दे सच्चे मोहब्बतदार, नबी पाक अलैहि
والسلام دی سچی تابعداری کرن والے نبی پاک علیہ السلام دی سچی فرما برداری کرن والے ہن ایک دوجی عبداللہ دی گل سن لو اے عبداللہ بن عمر نہیں حضرت عبداللہ بن مسعود سب کو رضی اللہ تعالی عنہ نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عمر نے حالانکہ سیدھے بھی جا سکتے سن کوئی ضروری تے ہے نہیں رستہ چینج کیتا جائے لیکن انہوں نے بہتر سمجھیا کہ اگر رستے والے دنیاوی کام اندر بھی نبی پاک دی سنت اختیار کیتی جائے تو انشاءاللہ اجر اللہ ضرور دے گا لیکن اسی دینی کام اندر نبی پاک دا طریقہ نہیں اپنا دے گزارش ہے تھوڑا تھوڑا اگے آ جاؤ دور بیٹھن دا کوئی فتح نہیں اگے آ جاؤ قریب آ کے بیٹھ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ انہوں نے جس طرح مثال قائم کی تھی دوسری حدیث مبارکہ سماعت کرنا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام جمعہ دا خطبہ دے رہنے ہمیں جمعہ دا خطبہ دیندیاں اچانک دروازے دیو جناب دروازے دے اندر حضرت عبداللہ بن مسعود وال نظرہ پہ گئیاں حضرت عبداللہ بن مسعود آ رہے نے حجی جناب دروازے دے اندر ہی نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے عبداللہ اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے عبداللہ نبی پاک فرماندے نے اجلسو اے میرے عبداللہ بیٹھ جاؤ نا تے حضرت عبداللہ بن مسعود چاندے مسجد دے اندر آ کے بھی بہ سکدے سن مسجد بنائی کیوں گئی ہے بیٹھن واسطے صفاں بچھائیاں کیوں گئیاں نے بیٹھن واسطے لیکن حضرت عبداللہ بن مسعود مسجد دے اندر نہیں آئے نبی پاک دی آواز کنا دے اندر پئیے تیو تھی بوے دے اتے بہ گئے نے دروازے دی چگاڑ دے اتے بیٹھ گئے نے تے نبی پاک دیاں نظریں پئیاں اللہ دے پیغمبر نے فرمایا اے عبداللہ بن مسعود اے ابن مسعود تسی اندر آ جاؤ نا اندر آ کے بہ جاؤ انہوں کہندے نے اطاعت رسول اللہ جدو نبی پاک دا ڈرا گیا پھر ایک منٹ بھی سوچن دا ٹائم نہیں دینا جدو نبی پاک دا ڈرا گیا ایک منٹ بھی جناب سوچن دا وقت نہیں دینا جدو نبی پاک دا ڈرا گیا پھر تیجے چوتھے بندے دے آڈر دا انتظار نہیں کرنا جدو نبی پاک دا ڈرا گیا پھر کسے ایرے گیرے لتھو پتھو دی گل دا انتظار نہیں کرنا جدو نبی پاک دا رحمت کائنات دا ڈرا گیا پھر کسے بندے دی گل دا انتظار نہیں کرنا پھر سن بھی لینا ہے من بھی لینا ہے سمعنا واتانا پھر سن بھی لینا ہے اپنے ذہن اندر منقش بھی کر لینا ہے اللہ اکبر اللہ جس طرح پچھلے جمعے دے اندر دسیا اللہ دے قرآن نے ایک وتیرہ بیان کیتا اللہ دا قرآن کہندا انما کان قول المؤمنین حساب الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا اللہ اکبر اللہ دا قرآن کہہ رہا ہے اللہ تعالیٰ نے فرمایا مومناں دا وتیرا اے جدوں مومناں نو آواز دتی جاندی ہے منادی پکاری جاندی ہے انہاں نو ندا دتی جاندی ہے او مومنو اللہ دے پیغمبر دا فرمان
فرمان آ گیا ہے، اللہ دے پیغمبر دی گل آ گئی ہے، اللہ دے پیغمبر دا قول آ گیا ہے، اللہ دے پیغمبر دا فعل آ گیا ہے، اللہ دے پیغمبر دی ادا آ گئی ہے۔ تے مومن کی کر دینے سمعنا واتانا، مومن سن بھی لیندے نے، مومن من بھی لیندے نے، مومن سن بھی لیندے نے تے من بھی لیندے نے۔ مومن سن کے ہیرا پھیری نہیں کر دے، مومن سن کے دغا بازی نہیں کر دے، مومن سن دیاں سار من لیندے نے، مومن سن دیاں سار ایکسپٹ کر لیندے نے۔ تے گل اپنے ذہن اندر رکھ لو، گل کناں دی ہو رہی ہے؟ مومناں دی گج کے بولو، مومناں دی۔ مومناں تو علاوہ کسی اور بندے دی گل ہو رہی نہیں۔ فرمایا مومناں دا وتیرہ ہے، عام کسی بھی جاہل دا وتیرہ نہیں۔ جاہل بندے نے گل سننی ہے، 100 بندے کو تصدیق کرنی ہے، پوچھنا ہے ہاں جی پاجی کی پھر کرنا چاہیے؟ منڈا کہہ رہے ہیں ویاہ تے کنجر خانہ کرنا ہے تے اللہ دا قرآن ایک کہہ رہے ہیں تے ذرا برادری نہ صلاح تے کاراواں منڈے دے مامے نہ کو پوچھ لئیے کلا کلا پڑے ہیں کی کرنا کی چاہیے؟ چلو اس طرح کر لیں۔ یہ بندہ مومن نہیں، پرلے درجے دا منافق تے پرلے درجے دا لائن قسم دا بندہ ہے، یہ مومن نہیں۔ شلوار ٹکھنیا تو تے پہلی صف دا نمازی ہے، ہر او کم کرے گا اپنے بیٹے تے بیٹی دی شادی تے جرا خلاف شریعت۔ ہندوؤں والیاں رسمیں امپورٹ ہو گئیاں ساڑھے معاشرے اندر، انگریزاں والے رول امپورٹ کر دیتے گئے تے پھر اسی کہنے یا ساڑھا میں حیران ویسے نا ایک گل تو ہونا ہاسا بھی ہوندہ تے دکھ بھی لگ جدو مہندی تو لے کے برات تک ہر ایک قسم دا کنجر خانہ۔ اگر لڑکی دی شادی ہے وہ دی بھی مہندی بنانی ہے، گھروں باہر نکلنا مین گلی اندر، مین گلی تو مین روڈ ہوتے مہندی بنا کے ٹول دی تھاپ تے رگس کر کے سارا کنجر خانہ کر کے سارا کنجر خانہ برات آ گئی ہے، 12 ادھر تے 12 ادھر 24 لڑکیاں نو بھلاں دیاں پلیٹاں بڑھائیاں، پلیٹاں پھڑا کے جی تساں دولہے میاں دا استقبال کرنا ہے۔ او دے نال جڑے بیٹھے نے، او دے نال جڑے آ رہے نے، وہ انہاں دے محرم نے، انہاں دے پڑھا نے، وہ غیر محرم نے، وہ پتہ نہیں کتھوں کوئی اٹھ کے آ رہا ہے، کوئی یار ہے، کوئی پڑھا ہے، کوئی سجن ہے، کوئی بیلی ہے، آ رہے نے، انہاں دے پھول تساں سٹ رہے نے، استقبال کرنا ہے۔ استقبال کر کے سب کچھ کھا پی لیا، نالے روٹی کھا لی، نالے ساری بغیرتی ہضم کر کے پھر جدو لڑکی نو الوداع کرن لگنا ہے سر تے قرآن رکھ دے، سر تے قرآن رکھ دینا ہے۔ سب تو بڑا بے ایمان ہو بندہ ہے جیرا تجنیاں اڑائے شریعت دیاں، اس بعد قرآن دا مذاق اڑان دے، او بندہ جیرا سر تے رکھ کے قرآن ٹھپ دیتا گیا، مہندی دے وقت قرآن ٹھپ دیتا، برات دے وقت قرآن ٹھپ دیتا، ایک ایک رسمان دے وقت قرآن ٹھپ دیتا، ادو بھی نہیں کھول لیا، ادو بھی بند کر کے سر تے رکھیا بس۔ ایک قرآن دی بے حرمتی ہے، ایک قرآن دا مذاق ہے۔ قرآن کھول کے نہیں بھی سیرو تے تار چھڑا ہے، سیرو تے تار نال کیوں ہونا ہے؟ او دے اندر ایک ادا نہیں، لڑکی دے اندر اس برات اندر ایک ادا نہیں ہوئی جیری قرآن دے مطابق ہوئے۔ تو سا سیر تے قرآن رکھ کے تار دے کی دس دے کی پہ ہو کسی قرآن دے مطابق کیتا؟ خدا را اس طرح دے کام نہ کرو کہ کافر بھی پڑھا منگر مسلمان نہ کرو۔ نبی پاک علیہ السلام دے انہاں صحابہ دی طرح جنہ تابعداری کی تھی، توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، نبی پاک علیہ السلام دے صحابی عبداللہ بن مسعود اتھے بہ گئے، فرمایا عبداللہ آگے آ جاؤ، آگے آ کے بہ جاؤ۔ حضرت عبداللہ بن مسعود دا مقام انہاں دی شان ہے، حضرت عبداللہ نے ایک منٹ نہیں سوچیا میں جناب دروازے دی چگاڑ تھے کیوں بہن لگا ہوا، تھوڑا جی آگے آ جا
جاواں اگے آ کے بہ جاواں نہیں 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 نبی پاک دا ڈر آ گیا پھر کوئی بھی گل سننی نہیں کسے کول صلاح تے مشورہ نہیں لینا نبی پاک دا ڈر آ گیا ہے کسے بندے دی گل نہیں چلے گی نہیں گل چلے گی نبی پاک علیہ السلام دے صحابی نے فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا ہے میرے محبوب خریم مسدی کس طرح دا بندہ ہے خریم مسدی ایک صحابی دا نا ہے نبی پاک نے فرمایا خریم مسدی کڈا ہی چنگا بندہ ہے بڑا ہی نیک بندہ ہے بڑا ہی اچھا بندہ ہے لیکن دو کم کر لے بڑا ہی شان والا بن جاوے بڑے مقام والا بن جاوے دو کم کر لے ایک اپنے وال کٹوا لے دوجے نمبر تے اپنی شلوار تے تیم بند گٹیاں تو اچھا کر لے نبی پاک دے صحابی نے ایمیں قدر تے خریم اسدی نندسیا اے خریم اسدی تیرے پیغمبر جناب محمد رسول اللہ دو قسم دیاں تیرے سامنے فرمائشاں کر دے پینے پھر تینوں بڑے ہی اچھے ہون دا سرٹیفکیٹ دین دے پینے تینوں گرنٹیاں دین دے پینے خریم مسدی دو کم کر لے ایدے نال چنگا بندہ کوئی نہیں تے خریم مسدی نے گال سنی ہے صحابی فرمان لگائے خریم مسدی نے کینچی پکر لے فوراً اپنے بال کٹ لے خریم مسدی نے بال کٹ کے کینچی پکر کے اپنا تے بند گڑیاں دوتے اتے کٹ لیا جنہ جنہ تے بند تے شلوار ہے گٹیاں تو نیچے جایا کر دی سی انہی شلوار کٹ لئیے حضرت خریم مسدی فرمان لگے اے میرے صحابی گل سنے اللہ دے پیغمبر نوں جا کے دس دے تیرے خریم نے ایک لفظ سنیا ایک بول سنیا ایک ادا سنیے تے میں سن کے اپنی خواہش دا اظہار نہیں کیتا بلکہ سن کے اویں وال کٹ لینے اویں اپنی شلوار کٹ لئیے اے میرے محبوب پیغمبر تواڈے تو ساڈیاں جانا قربان ہو جاونے او دے پوکے والے اینوں کہندے نے عبدات رسول اللہ انہوں کہندے نے اطیع اللہ خواتی الرسول اسی تے اللہ دے پیغمبر دی اطاعت بھی کرنے ہاں تے اسی کچھ بندیاں نال صلاح کر کے کرنے ہاں اسی تے کچھ بندیاں نال گل کر کے کرنے ہاں ساڈا معیار کدوں بنے گا انہاں صحابہ تے پاک ایمان والیاں دے برابر ساڈا دین کنج بنے گا ساڈا عقیدہ کنج بنے گا اللہ اکبر اللہ نبی پاک دے صحابی سیدنا ابو طلحہ انصاری سب کو رضی اللہ تعالی عنہ سیدنا ابو طلحہ انصاری نے ایک گل دسی سیدنا ابو طلحہ فرماندے نے حضرت ابو طلحہ دی گل سن کے ایمان والیو تواڈا سینہ ٹھنڈا ہو جانا چاہیے اللہ اکبر اللہ اس تو پہلا اپنی محبت دا اظہار کر جاواں انہاں لوگاں واسطے پیغام دے دیواں جیڑیاں دجیاں تے کتاباں پڑھ دینے دجیاں تے کلاساں پڑھ دینے لیکن میرے پیغمبر دی کتاب نہیں پڑھ دے او دے برابر زندگی نہیں گزار دے میں تے کہندا رہنا وا ہویا پڑھ لے کتاب تو سنت دی پڑھ لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی پڑھ لے کلاس پڑھ لے کلاس تو سنت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی او جیڑا سنت دا او بندارو سی او جنت دا حقدارو سی
जेड़ा सुन्नत दा हो बदारो सी ओ जन्नत दा हकदारो सी ओ जन्नत दा हकदारो सी क्या बात गए क्या बात गए उस दी अजमत दी क्या बात गए उस दी अजमत दी रब डिगरी दे सी जन्नत दी होया पढ़ ल किताब तू सुन्नत दी रब डिगरी दे सी जन्नत दी फिर जिदी तबादा तुहानू कह रहा वा पीर कौन है पीर कौन है मेरा पीर इमाम इमाम उन्नू खास ख्याल गुलाम दा उन्नू खास ख्याल गुलाम दा मेरा पीर इमाम इमाम दा उन्नू खास ख्याल गुलाम दा उन्नू खास ख्याल गुलाम दा तो जागे विच तो जागे विच तो जागे विच तुम्हें ओदी रहमत दी रब डिगरी दे सी जन्नत दी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सिगाबी सैयदना अबू तलहा फरमांदे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सिगाबी बयान कर रहे ने नबी पाक दे सिगाबी कह रहे ने अल्लाह दे पैगंबर दे सिगाबी फरमांदे ने एक वक्त मैं अपने घर दे अंदर खाना खा रहा उदों जनाब शराब हराम नहीं सी इस्लाम दे अंदर शराब दी गुर्रियत बयान नहीं सी कोई मैं खाना खा रहा ते मैं खाना खा रहा दस्तर खान लगे होया है मेरे सामने शराब दे प्याले पे होए ने पड़े हुए मेरे सामने खाना पिया होया है मैं खाना खा रहा वा शराब पी रहा वा खाना खा रहा वा शराब पी रहा वा नबी पाक दे सहाबी फरमांदे ने एवें जनाब खाना खांदियां खांदियां शराब दा जनाब प्याला पकड़िया ते मेरे लब्बां नाल लगे आए सोनियो गल सुनो मेरी इन्नू तात कहंदे ने इन्नू असल फरमा बरदारी कहंदे ने मजबूरन ते बंदा इतात कर ही लैंदा है मजबूर हो के बंदा गल मन्नी लैंदा है ओ इतात ओनू कहंदे ने बंदे नू जिंदगी दी चस भी आंदी गावे लेकिन फिर भी बंदा जिंदगी छड़ दे उस तरह दा तरीका छड़ दे क्योंकि मेरे नबी ने मना कीता है मेरे रसूल ने मना कीता है मेरे पैगंबर ने मना कीता है अल्लाहु अकबर ला सैयदना अबू तलहा फरमांदे ने एवें प्याला मेरे लबन लगे आए एक पुकारन वाले ने उच्ची वरी आवाज दी है उच्ची आवाज नाल मदीने दियां गलियां दे अंदर पुकारे आए ओए लोगो अल्लाह दे पैगंबर ने फरमाया है लोगो अल्लाह दे नबी ने फरमाया है अल्लाह दे पैगंबर ने फरमाया है आज तो बाद शराब पीन वाला उवें गुनाहगार है जिवें जानी गुनाहगार है अज तो बाद शराब हराम हो गई है मुसलमानां ते शराब हलाल नहीं रह गई मुसलमानां ते शराब हराम हो गई है नबी पाक दे सहाबी फरमांदे ने इधरों आवाज पई है लब्बां नाल प्याला लगिया होया है शराब दा मैं आवाज सुन के इंज नहीं आखिया हुण कुट मुंह अंदर चला ही गया है इनू पी लवा प्याला पड़िया पिया है इनू पी लवा कुछ देर दा ते सानू वक्फा मिलना चाहिदा है हुण ही ते हुकम नाज़िल होया है हुण मैं रज के खाना खा लवा खाना खा ला अल्लाह अकबर अल्लाह सहाबी फरमांदे ने इस कन तो आवाज पई है मेरे सज्जे हाथ अंदर प्याला मौजूद है मेरे सज्जे हाथ दे अंदर शराब दा पड़िया होया प्याला मौजूद है ते लबन लगे आए मैं आवाज सुन के एवें प्याला
پیالہ زور نال کند نال مارے آئے میں شراب ڈول گئی ہے میرے مٹکے جننے پڑے ہوئے نے میں سارے روڑ دیتے نے تے صحابی فرماندا ہے او گل سنو میرے او سنیو دعویٰ تے ہر بندہ کر لیندا ہے دعویٰ کرنا کیڑا مشکل کام ہے مشکل کام تے وے بندے دعوے تے قائم رہون بندہ دعوے تے پورا اترے ہر بندہ دعویٰ کر آئے میرے پیغمبر نال پیار دا میرے پیغمبر نال محبت دا میرے پیغمبر نال اطاعت دا اطیع اللہ واطیع رسول کہنے لیکن ساڈے بندے اطاعت نہیں پہ کر دے اطیع اللہ واطیع رسول دا نعرہ لگانے لیکن شراب بھی پیوی جانے اطیع اللہ واطیع رسول دا نعرہ لگانے لیکن زنا بھی کیتی جانے اطیع اللہ واطیع رسول دا نعرہ لگانے لوگاں دے حق بھی کھادی جانے اطیع اللہ واطیع رسول دا نعرہ لگانے ماں باپ دی نافرمانی بھی کیتی جانے اصل اطیع اللہ واطیع رسول دا نعرہ اے وے اصل میرے پیغمبر دا کہنا اے وے اصل میرے پیغمبر دا نوکر اے وے صحابی فرماندا ہے تھوڑی دیر گزری ہے مدینے دیاں گلیاں تے اندر شراب ایویں ڈول دی پئی ہے جویں شراب دا سیلاب آ گیا ہے مدینے دیاں گلیاں اندر شراب انج رڑ رہی ہے جویں شراب دا سیلاب آیا لوکاں دے گھراں چوں تے نکلی نہیں اللہ اکبر اللہ اینو کہندے نے پکے اتباع کرنے والے پکے میرے پیغمبر دے تابعدار پکے میرے پیغمبر دے فرما بردار اللہ اکبر اللہ سے آپ بھی فرمان لگیا مینوں یقین ہے جس طرح میں اپنے پیالے نو منہ تو کھچ کے چھٹ دیتا ہے نبی پاک دے ایک ایک صحابی نے اپنے گھر اندروں شراب سٹی تے مدینے اندر کچھ دیر بعد ہی اس طرح دا مندر بن گیا گلیاں پڑ گئیاں شراب دے اللہ اکبر اللہ تو اللہ نے شان کی دیتی ہے اللہ تعالیٰ نے فرمایا جرا بندہ میری وجہ کر کے اسلام دی وجہ کر کے نبی پاک دے کہن دی وجہ کر کے کوئی ایسی چیز چھڑ دے جرا بندہ شکین ہوندہ ہے اللہ دی ذات انہا رحم کرے گی انہا کرم کرے گی اللہ دی ذات انہوں نعم البدل دی اندر نبی پاک دی ہتھوں جامع کو سر پہ لائے گی اللہ اکبر اللہ لیکن سانڈوں اہمیت نے حدیث دی اہمیت نے اتباع دی اہمیت نے سنت دی نبی پاک دے صحابی فرماندے نے توجہ کرنا میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے کچھ دیر بعد ایویں شراب رڑی ہے جویں سیلاب آ گیا ہے سیلاب آ گیا ہے نبی پاک دے صحابی حضرت حارث بن عبداللہ بن عوف رضی اللہ تعالی عنہم بیان کر دینے فرماندے نے ایک دن اللہ دے پیغمبر سانو نماز پڑھا رہے نے تے اللہ دے پیغمبر نے جوتی پہنی ہوئی صحابہ نے بھی جوتی پہنی ہوئی ہے ایتھے ایک مسئلہ سمجھ لیجئے اگر جوتی پاک ہوئے او دے نال نماز پڑھانا بھی سنت پڑھنا بھی سنت آج تے کسے بندے نو اگر ویکھ لیا جائے نماز پہ پڑھ دے جوتی پائی ہوئی ہے تے ساٹے بابے ہی نہیں باز آندے ہمیں کوڑیاں وٹ دے رہندے نے لوگوں نو تانے کش دے رہندے نے جوتی لگا لے جوتی اتار لے اگر جوتی پاک کسے نو کسے نے اختیار نہیں دیتا کسے تے فتوہ لائی جاوے فتوہ لائی جائے اکثریت گدیساں مل دیاں نے اللہ دے پیغمبر جمعہ پڑھایا کر دے سانے جمعے تو علاوہ اللہ دے پیغمبر نمازیں پڑھایا کر دے سانے اللہ دے پیغمبر ہمیں نماز پڑھیا کر دے سانے تھی اللہ دے پیغمبر دے پاؤں مبارک اندر جتی ہویا کر دی جتی ہویا کر دی لیکن شرط ایویں جتی پاک ہونی چاہی دیئے بندے دا جوتا پاک تے پوتر ہونا چاہی دائے صحابہ فرماندے نے اللہ دے پیغمبر نماز پڑھان دے پہنے تے رحمت کائنات نے نماز دے دوران جوتی اتار لئیے سارے صحابہ نے نماز
دے دوران جتی اتار لئی ہن نبی پاک نے جتی اتاری ہے صحابہ نے بھی جتی اتار دیتی ہے اللہ دے پیغمبر نے نماز پڑھ لئی نماز تو بعد سلام پھیڑ کے فارغ ہوئے نہ تے رحمت کائنات نے ویکھیا میں لائیے میرے پیچھے صحابہ نے بھی لا چھڑیے حالانکہ نہ ساریاں نے جتی پہنی ہوئی سی جدوں اسا نماز دا آغاز کیتا سی نبی پاک فرماندے نے اے میرے صحابہ تانوں کس چیز نے مجبور کیتا ہے تسی جتی اتار دیو تسی جتی پہننا چھڑ دیو اللہ اکبر اللہ نبی پاک دے صحابی فرماندے نے اے اللہ دے پیغمبر نماز دے دوران تساں جتی اتاری ہے تواڈے ول ویکھ کے اساں وی جتی اتار دیتی ہے ہن تے کہن دیاں لوڑاں کوئی نہیں ہن تے اسی ایڈے کو پکے غلام بن گئے ہاں ایڈے کو پکے تے جناب اچے غلام بن گئے ہاں ہن کہن دیاں لوڑاں کوئی نہیں تسی کڑی جاؤ اسی ویکھی جانے ہاں اسی اس طرح کڑی جانے ہاں ہن تے کہن دیاں زحمتاں ہی نہیں پینیاں اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ بہرحال تسا سنت دی اتباع کیتی ہے لیکن میرے کول وڈا بھی سن لو نماز دے دوران جبریل آیا آ کے کہن لگیا محبوب سونیا تہاڈی جُتی مبارک تے گندگی لگی ہوئی ہے اس گندگی دی وجہ کر کے تسی اپنی جُتی مبارک اتار دیو میری جُتی تے گندگی لگی سی اس وجہ تو میں جُتی اتار لئی صحابہ تواڈیاں تے جُتیاں پاک سن تساں کیوں جتیاں اتار لیاں نبی پاک دے صحابہ فرماندے نے محبوبہ ساڈا مائنڈ اور کوئی نہیں ساڈی سوچ اور کوئی نہیں اکو ساڈا مائنڈ ہے اکو ساڈی سوچ ہے اللہ دے پیغمبر جو جو کر دے جاننا اسی طرح اللہ دے پیغمبر دی اتباع کری جائیے اسی طرح اللہ دے پیغمبر دی پیروکاری کری جائیے او سنیو گل سنو نا صحابہ دی عطاب دا ایمان ویکھو صحابہ دی اتباع دا گارنٹیاں ویکھو صحابہ دی اتباع دا لیول ویکھو نبی پاک نماز اندر جُتی اتار دین اللہ دے پیغمبر دے صحابہ اوتھے جُتی اتار دین اللہ اکبر نبی پاک دیکھ صحابی نبی پاک دے صحابی نے جناب سونے دی انگوٹھی پہنی ہوئی ہے ہمیں اللہ دے پیغمبر نے ویکھیا اللہ دے پیغمبر نے فرمایا اے میرے صحابی سونے دی انگوٹھی مرداں واسطے جائز کوئی نہیں مرداں واسطے چاندی جائز ہے سونا عورتاں واسطے حلال ہے مرداں واسطے حرام ہے نبی پاک دے صحابی نے گل سنی ہے نبی پاک دے صحابی چاندے اللہ دے پیغمبر نے تے پہنن تو ہی منع کیتا ہے اللہ دے پیغمبر نے تے نہیں نہ کیا انہوں ویچ کے اگر جیرا مال آئے گا او بھی حرام ہے انج تے نہیں نہ اللہ دے پیغمبر نے آکھیا بس نہیں لفظ بولیا انگوٹھی مرتا واسطے سونے دی حلال کوئی نہیں صحابی نے انگوٹھی اتاری تے اگ دے اندر سٹ دیتی ہے صحابہ کہندے رہ گئے اے ساڈے صحابی انگوٹھی ویچ کے کر دا کام کر لینا کوئی خرید و فروخت دا سامان لے لینا صحابی فرماندے نے اے میرے پڑھاؤ تے یارو گل سنو میری جس چیز نو میرے نبی بڑا کہہ دین جس چیز نو میرے پیغمبر نام پسند کر دین ہاتھ تے پانا تے دور دی گل میں تے انہوں اپنے گھر اندر بھی نہیں رکھ سکتا میں انہوں اپنے گھر اندر رکھنا بھی نہیں گوارا کر سکتا اللہ دی ذات ہے نا اللہ منوں بڑیاں دولتاں دے گی اللہ منوں بڑا مال دے گی لیکن اس انگوٹھی تو فائدہ میں نہیں اٹھانا میں نہیں اٹھانا او صحابہ نے تباہ کیتی ہے نبی پاک دی اس طرح کیتی ہے نبی پاک 10% کہہ رہے نے صحابہ نے 20% تباہ کیتی ہے نبی پاک 20% کہہ رہے نے صحابہ نے 40% تباہ کیتی ہے اسی کیوں نہیں کر دے اسی کی میں صحابہ والے مغیب بناں گے اسی کی میں صحابہ دی طرح اتباع کریں گے اللہ اکبر اللہ
آ جائیے اللہ دے پیغمبر دی تباہ کر لئیے، آ جائیے اللہ دے پیغمبر دی تباہ کر لئیے، سن لئیے اللہ دے پیغمبر دے فرمان پر لئیے، اللہ دے پیغمبر دی زندگی نو اپنی زندگی اندر ریپرزینٹ کر لئیے۔ اللہ اکبر، اللہ آخری گل کرام تے اپنی گل مکاوا۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو، گاج کے کوہاں سبحان اللہ۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو، جیڑا بولتے بن جاوے قرآن وکھا مینو۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو، جیڑا بولتے بن جاوے قرآن وکھا مینو۔ انگلی میرے پیر دیے پہچن نو چیر دیے، انگلی میرے پیر دیے پہچن نو چیر دیے، جیتا لب بھی شفا ہووے او زبان وکھا مینو، جیتا لب بھی شفا ہووے او زبان وکھا مینو۔ غم خار جو سبیاں دا، محبوب جو نبیاں دا، غم خارے جو سبیاں دا، سردار جو نبیاں دا، نبیاں دا بھی بن جاوے، نبیاں دا بھی بن جاوے او امام وکھا مینو۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو، گھر بار بھی پاکیزہ جیتے یار بھی پاکیزہ، گھر بار بھی پاکیزہ جیتے یار بھی پاکیزہ، ابو بکر عمر حیدر، توجہ نال، ابو بکر عمر حیدر عثمان وکھا مینو۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو، اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے، جیدہ جیدہ ایمان نبی پاک دی بات سچی ہے سارے کو سبحان اللہ۔ اچھی باتیں اچھی ذات نبی دیئے سچی بات نبی دیئے، جس دی تعریف کرے جس دی تعریف کرے قرآن وکھا مینو۔ میرے پیر جائی جگتے کوئی شان وکھا مینو۔ اللہ کل دعا ہے اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو نبی پاک علیہ السلام دی سیرت تے اتباع کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔